آپ فرماتے نے میں رو رہے ہیں درود پڑھ رہے ہیں میرے کول ایک نا بزرگ آ کے بیٹھ گئے عربی بزرگ تے انہاں میں نے سلام کرنے واسطے نا اس طرح ہاتھ اگے کیتا تو میں درود پڑھ رہا سا اکھاں بھی نم نے تو میں بھی ہاتھ اگے کیتا نا تے انہاں سلام لے کے جدوں اپنا ہاتھ پیچھے کیتا تے میرے ہاتھ وچ کوئی شے دے دتی کہندے نے جدوں میں اس طرح ویکھیا نا تے کافی بڑی دتی سی ریالاں دی تے میں سمجھیا بس شاید میں رو رہا سا تے نہ روندا ویکھ کے سمجھیا بھائی کوئی محتاج ہے تو میں کہیا بابا جی میں منگتا نہیں تسی رکھو کول پیسے تے وہ عربی بزرگ نا مینوں کہندے نے میرے قریب آ میں کن جدوں قریب کیتے نا تے کہندے نے مختار احمد رکھ لے سونے گلے نے حضور نے گلے نے میں سو رہے آسان تے میں نو حضور خواب وچ آئے نے فرماندے نے میرا ایک غلام مختار احمد نا دا ریاض الجنہ وچ بیٹھے انہوں بھوک بھی لگی ہے پیسے بھی لوڑ نہیں جلدی کر انہوں دیا مولانا کہندے نے میں انہاں دا ہاتھ چوم کے کہا بابا جی بڑی مہربانی تسی اپنا نا ایڈریس میں نو دیو میں پاکستان جا کے نا تے تواڈے پیسے بھیج دیاں گا میں اتنی گل کیتی نا تے بابے اور رو پے تے چہرہ سرخ ہو گیا تے رو کے کہندے نے تو تے پیسے تاں واپس کر لینا جے تو میرے کولو منگے ہون میرے کولو تو منگے نہیں میں کیا جی میں نہیں منگے انہاں فرمایا پیسے پکڑ جا اپنا کم کر روٹی کھا جا کے اپنا نظام چلا جنہ مینوں آکھیا نا انہاں نال میرا ادھار چلدا رہندا ہے انہاں نال میرا حساب چلدا رہندا ہے بابے اور انہاں دی ہچکی بن گئی کہندے نے مختار احمد میرا مقدر ویخ میرے پیسے نو رسول نے پسند کیتا ہویا ہے اتنے کئی باری لوگاں نو لوڑ پیندی ہے نا تے حضور مینوں آ کے کہندے نے اودی مدد کر دے انہوں جا کے پیسہ دے دے مختار احمد میں تے اسی بات کا شکریہ ادا نہیں کر سکتا بڑے بڑے شیخ مدینے پہ بسدے نے پر حکم کملی والا مینوں پیا دیندا ہے حضور میرا پیسہ قبول کیتا ہویا ہے کھگلی اور گرد و نواح والوں میں سوال کرنا چاہنا ہے کبھی سوچے ہے بس ساڈا پیسہ بھی حضور نو قبول ہے کہ نہیں کبھی سوچے ہے جی لوگ بڑا پیسہ کماندے ہیں پر جو ہجریاں اور کنجریاں تے لٹا دیندے نا انہاں دا قبول نہیں ہوتا جو دانداں دے میلے تے کتیاں دی لڑائی اور قسم دے جناب تماشیاں تے جا کے لٹا دیندے نے انہاں دا قبول نہیں ہوتا اور کبھی کوئی تیرے گھر آ کے آکے نا بھوک لگی ہے تو بیٹھک میں بٹھا کے نا عزت نال ایک روٹی بھی کھوا دے تے خدا دی قسم اے پیسہ میرے محمد نے قبول کیتا ہوا ہے تاں ہی تے اپنا غلام تیرے گھر بھیج دیتا ہے اے پیسہ تیرے رب نے قبول کیتا ہے تو جو لکھا روپے الیکشن تے لائے سن وہ قبول نہیں ہوئے پر تو جڑا 2 روپے مسجد نو دیتے سن نا وہ پیسہ میرے محمد نے قبول کر لیا سی تو اے سوچ با تیرا کتنا پیسہ سونے قبول کیتا ہوا ہے کچھ بندے ایسے ہوندے نے نا جو یار دی نظر وچ ہوندے نے سلطان محمود غزنوی غزنی دا بادشاہ او دا دور سی نا تے کسی بندے نو ضرورت پہ گئی پیسیاں دی تے بڑا پریشان کہ پیسے لوڑنے تے ان میں کی کراں کہ راتی درود پڑھ دے سو گئے نا تے قسمت جاگی تھی حضور دی زیارت ہوئی تے امام الانبیاء نے فرمایا کیوں پریشان ہے یا رسول اللہ بڑی مشکل ہے تے پیسہ ضرورت ہے حضور نے فرمایا فکر نہ کر صبح اٹھیں گا نا تے محمود غزنوی کو چلا جانا انہوں آکھی میں نو سرکاراں گلے ہے حضور فرماندے نے میری مدد کر خواب بھی چرز کر دینے کملی والے یہ امام اسماعیل حقی روح البیان دے اندر لکھ دینے عرض کیتی آقا میں جا کے انہوں آکھیا نا تھی وہ آکھے گا کہ کئی منگن ہوندے نے کہ میں نو کی پتا نو حضور نے بھیجی ہے آقا کوئی یہ جی گل بھی دسو نا جیڑی کرا تھی وہ پھر اس نو رد نہ کر سکے حضور نے فرمایا انہوں جا کے آکھی بس سرکار فرماندے نے تو روز 60,000 باری درود نہیں پڑھدا تو روز 60,000 باری میرے تے درود نہیں پڑھدا صبح اٹھے نا تے بڑے مطمئن سونے انتظام کر دیتا ہے محمود غزنوی کو لائے
دربار وچ کہندے نے مینوں سرکار نے تیرے ول کلیا حضور خواب وچ آئے نے تے فرماندے نے انہوں جا کے اپنی عرضی کر تے مینوں پیسہ لوڑے تے محمود غزنوی نے وہی گل کیتی وا میں کیویں مننا با تینوں حضور نے کلیا ہے تے محمود غزنوی نوں نہ کہندے نے میرے قریب آ یا مینوں اپنے قریب بلا وہ کہندا تو میرے قریب آ جا تے محمود تخت تے بیٹھا ہے تے بزرگ قریب جا کے نہ تے ہولے جیا کن نال منہ لا کے کہندے نے 60,000 واری روز درود پڑھ دے محمود غزنوی نا اچھل کے کھڑا ہو گیا کہندا ہے یہ گل تے کسے نوں بھی نہیں پتہ لگدا تینوں واقعی سونیا گلیا ہے یہ گل یا رب نوں پتہ ہے یا مصطفیٰ نوں پتہ ہے یا مینوں پتہ ہے یہ کسی نوں نہیں پتہ تو ایاز سنتا پیا سی انہیں کیا محمود 60,000 واری روز درود پڑھنا ممکن نہیں تو اتنا کیویں پڑھنا ہے محمود نے آکھیا میں ایک حدیث پڑھی ہے ایک میں بات سنی ہے ایک درود 10,000 جنوں کیا جاندا ہے جڑا ایک واری پڑھے نا انہوں 10,000 درود پڑھن دا ثواب ملدا ہے میں 3 واری صبح پڑھدا 3 واری شامی پڑھ لا میں اج پتہ لگ گیا واقعی مینوں 60,000 درود دا ثواب پہ اللہ پتا ہے تو کچھ بندے ایسے ہوتے ہیں جو یار دی نظر وچ ہوتے ہیں وہ دعا کرو وہ ایسی دنیا دی نظر وچ آئیے نہ آئیے پر مصطفیٰ دی نظر وچ آ جائیے میرے بھائیو نا درود پڑھ کے انتظار کرو کسی ایسے بندے دا جنہوں سرکار ساڑھے وال بھیج دیں ساڑھا کوئی پیسہ سونا قبول کر لوے کسی غریب نوں بھیج دیں اسی کھانا کھلا کے تے سونے دے منظور نظر ہو جائیے صوفیاء فرماتے نے اگر کوئی تیرے گھر منگن آیا ہے خبردار اے نہ سوچی وہ پتہ نہیں حقدار ہے کہ نہیں اپنے مل ویک تو ہی تے حقدار نہیں سی رب دیتا ہے کہ نہیں دیتا جیڑا تینوں لبیا تو حقدار سی کدی وہ حق ویک کے دیوے تے تینوں تے روپیہ بھی نہیں لبدا جدوں وہ بلا رہا ہوندا ہے حیا للفلا تے تو لمیاں تان کے سوتا ہوندا ہے تو حقدار تے تو ہی نہیں سی مولا علی شیر خدا فرماندے نے اگر کوئی آ گیا نا تے بڑا خوش ہو کے دے منگتے ہیں تے دے کے تے پھر رب دا شکر ادا کر کیونکہ رب نے منگتا تیرے دروازے تے بھیجیا تینوں کسے دروازے تے نہیں بھیجیا شکر ادا کر تو میرے بھائیوں میں دور نکل آیا تو ذرا خیال کرو کہ کیا اسی ایسے مسلمان ہاں کہ اسی حضور دی مرضی نال چل رہے ہیں ساڑھے تھی اپنیاں مرضیاں پہیاں چل رہے ہیں آج دل نہیں پیا کرتا جی قرآن نہیں پڑھنا میرے بھائیو ایک مہینہ صرف نہ اپنے آپ نو سونے دی مرضی دے مطابق کر کے بیکھ لو جو یار دے بن جاندے نے عزتہ انہاں دا مقدر بن جاندیاں نے جڑے آقا دے نہیں بندے اپنی مرضی کردے نے انہاں دا نام مٹ جاندہ ہے جڑے یار دی مرضی کردے نے انہاں دا نام باقی رہ جاندہ ہے وقت دا بادشاہ سی اکبر کہلاندہ سی تیمی اکبری ایجاد کر کے تے کملی والے دی مرضی دے خلاف ہو گیا آج لوگانوں نہیں پتا ہو دی قبر کتے وے جب تک سورج چڑھتا رہے گا مجدد الفسانی نو سلام ہوتے رہنگے کیوں انہیں یار دی مرضی دے مطابق زندگی گزاری ہے تو آٹے اکھلی مولا دے قبرستان دے اندر کئی امیر لیٹے ہونگے قبرہ میں کئی وڈیرے لیٹے ہونگے شکر کرو قبرستان بھی رب نے بنایا ہے ورنہ امیرہ ہمیشہ غریباں دے سر تے چڑھ کے رہنا سی اللہ فرماندہ ہے اپنی کوٹھی بھی جو مرضی کر لے قبرستان آ پھر لوگ بھول جانگے امیر کتھے سوتا ہے تے غریب کتھے سوتا ہویا ہے اللہ بندہ صاحب محتاج غنی ایک ہوئے تیری سرکار میں پہنچے تو سبھی ایک ہوئے کتنے لیٹے ہونگے دولتوں والے لیکن میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں قبرستان دے کنارے کھلو کے ویکھو نا جنہ اپنی مرضی چلائیے نا آج انہاں دا نا زندہ نہیں
پر جڑا درمیان بھی بابا لیٹیا ہے نا او دا نا کیوں زندہ ہے؟ جڑا آیا پتہ نہیں کتھوں سی تے کون سی، مگر کیونکہ زندگی نبی دی مرضی دے مطابق گزاری ہے، قیامت تک سلامیاں ہوندیاں رہن گی۔ تو آؤ حضور تے بڑھ جائیے، آقا نال نا اپنا غلامی دا رشتہ پکا کریے۔ ایک تو بات یہ ہے، حضرت سعد حضور دے غلام نے، عرب دا او معاشرہ کہ جس معاشرہ دے اندر نا بیٹی نو زندہ دفن کر دیتا جاتا ہے، تے ماں دی کوئی عزت نہیں۔ یہ کوشش کیتی کرو کہ پیسہ اس طرح اوپر نہ سٹیا، کیونکہ پھر نیچے گر جاتا ہے۔ ایک تو یہ رزق دی بے حرمتی نہیں ہونی چاہیے، دوسرا ہر نوٹ ہوتے نا یہ بابے قائد اعظم دی فوٹو بھی بنی ہے تے نام بھی لکھے ہے، نام دا بھی ادب کرو۔ تے دوجی بات یہ با اگر نوٹ ہوتے کسی کاغذ ہوتے نا کسی مولوی یا نعت خان دی ابا جی دی فوٹو بنا کے سٹو تے پھر وہ ناراض ہو جائے گا، اس بندہ ساڈا محسن ہے۔ جو قوم اپنے محسنہ دی قدر نہیں نہ کر دی، اسی تے بابے ہوتے کھلو کے نعتاں زیادہ خوش ہو کے پڑھ دیاں پر مہربانی، اے کوشش کیتی کرو ٹیبل ہوتے آ کے سٹ دیتا۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ برکتاں دے وے، خدا سلامت رکھے، ناراض نہ ہوئے ہو، کیونکہ مولوی دا کام ہوتا ہے اصلاح کرنا۔ ٹھیک ہے نا، جنہ جیباں بھرنیاں ہوندیاں نے وہ خوش ہو جاتے تھے، لیکن اسی اصلاح کرنا لیا کیوں؟ اے جو مارکیٹنگ والے ہوندے نا، مارکیٹنگ سمجھتے ہو نا، میڈیکل ریپ دی مارکیٹنگ ہوندی ہے، کاسمیٹکس دی مارکیٹنگ ہوندی ہے، کریمہ دی مارکیٹنگ ہوندی ہے، چیزاں دی مارکیٹنگ ہوندی ہے، کہ بازاراں وچ آ کے دستے نے اے کریم لاؤ نا تے رنگ گورا ہو جائے گا، تے زنانیاں دی بھی کوشش ہوندی ہے با کریم او لئیے با راتی لائیے تے صبح اسی ہور پری بنی ہوئی ہے۔ یعنی لوگاں پھر وہ کوئی حسن یوسف دے نام نال بھی کری ہے، کوئی کسے نام نال بھی کری ہے، تے بس کمائی دا ذریعہ بنایا ہے۔ تے کچھ بندے کہندے نے میں ایک باری ٹوٹ پیسٹ لاواں تے صبح موتی میرے دند بنے ہون، تے لوگ بھی پھر اسی طرح بیچتے نے۔ کوئی کہندے نے اے دوائی لو تو جناب تہاڈی جناب زندگی بدل جائے گی اور تسی بالکل جوان ہو جاؤ گے۔ طرح طرح دیاں مارکیٹنگ دے انداز ہوندے نے کہ اسی بھی مارکیٹنگ کرتے ہیں۔ کہ مارکیٹنگ کسی کمپنی دی کیتی جاتی ہے، وہ یورپ دی کمپنیاں دی مارکیٹنگ کرتے ہیں، اسی مدینے دی کمپنی دی مارکیٹنگ کرتے ہیں۔ تے وہ کہندے نے نا اے دوائی لو نا تے تسی اندروں ٹھیک ہو جاؤ گے تے باہروں بھی ٹھیک ہو جاؤ گے۔ اسی کہنے ہیں خرچہ کیوں کر دے ہو؟ میرے مصطفیٰ کہندے نے تہجد دا مصلی بچھا لو، رب پریشانیاں نیر آن ہی نہیں دے گا۔ وہ تے کہندے نے نا اے 5000 دی کریم لاؤ تے 6 مہینے دا کورس کرو تے اے ہو جاوے گا۔ اسی کہنے ہیں ساڈے سونے نے جیڑی دوائی دیتی ہے نا پیسہ کو نہیں لگدا، بس تہجد پڑھ دے رہا کرو، اللہ چہرے تے نور عطا فرما دے گا۔ لوگ کہندے نے اے موت سپرے 500 تے 10,000 دے موت سپرے نے، اے منہ وچ پا لو نا تے پورا دن خوشبو آندی رہے گی، تے پیسے کیوں پہ خرچ دے ہو؟ جیڑی دوائی اسی دستیاں آزما کے ویکھنا، بس درود پڑھ دے رہے ہو، منہ چوں آپ پہ خوشبوئیں آنیاں شروع ہو جان گیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے غلام ہے، غلامی رسول میں جو ہون عشق مصطفیٰ، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ اچھا جی، مارکیٹنگ کرنا لا کریم لے کے جائے اپنی کمپنی دی تے ویچ دوجی کمپنی دی آئے تے پھر کمپنی والے ہوتے تو خوش ہوں گے۔ تے یہ بندہ مدرسے پہ کہ قرآن و حدیث پڑھتا ہوئے تے اگے جا کے میاں محمد شیر ویچے آوے، اگے جا کے دوڑے تے مائیے ویچے آوے تے پھر آقا تے خوش نہیں نا۔ آقا فرماندے نے پہلے انہوں نے میرا قرآن دس تے میری حدیث دس۔ بس اپنے اپنے محکمے نال وفادار رہو تے محکمے پھر کدی غریب نہیں ہونے دیں گے۔ تے ساڈے تے آقا ہونے نا جنہ دے خزانے رب نے خزانے دیاں چابیاں دے دتیاں نے سونا۔ تو توجہ فرمانا، جس معاشرہ دے اندر ماں باپ دا کوئی ادب نہیں سی، تاریخ عرب پڑھو، دل خراش واقعہ ملدا پڑھن واسطے، بندے دا نا جسم کم جاندا ہے۔ کہ اکاز دا سالانہ میلہ لگدا سی، اس میلے وچ باپ مر گیا سی تے ماں اپنے 3 بیٹیاں نال رہندی سی،
تو پتنا آکھیا وہ بڑی سامی نہیں جاندی تے اکاز دے میلے وچ 3 بھائیاں نے متفق ہو کے 900 درہم تے ماں ویچ دیتی تے ماں روندی اودے نال چلی گئی جنہیں خرید لئی تے 300 درہم جیب وچ پا کے تے ہسدے ہسدے گھر آ گئے. یہ تے میرے مصطفیٰ دا میلاد ہویا ہے نا تے آقا کریم نے نا او ماں جڑی وکدی سی او دے قدمہ تھلے جنت رکھ دیتی. فرمایا چمے کر پیر اللہ تانوں جنت دے دے گا, عزت دے دیتی. لیکن اس معاشرہ دے اندر جس وچ ماں دی عزت نہیں سی نا, اس معاشرہ دے اندر ایک واقعہ یہ بھی ملتا ہے با حضرت سعد اپنے ماں نال بڑا پیار کردے سن. یہ ایسا واقعہ ملتا ہے کہ اتنا پیار ماں نال سعد کردے نے با ادھی راتی جے ماں نے آکھیا نا بس سورج نکلیا ہویا تے کہندے سن نکلیا تے جے دن چڑھیا ہویا تے ماں کہندی ہے پتر رات پہ گئی ہے تے انہاں کہنا پہ گئی ہے. ماں نے سیاہ نو سفید کہنا ہے انہاں من لینا, سفید نو سیاہ کہنا ہے انہاں من لینا. اور اسی ساتھ دینا ایک دن رستے میں جو ملاقات آمنہ دے لال نہ لو گئے. وَدُّہا دا مکھڑا ویکھیا کملی والے دیاں زلفاں ویکھیاں, اکھا تارے لگ گئیاں, قدمہ تے گر گئے, لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا. تن من دی رہی خبر نہ کوئی, ایسا عشق نے تیر چلایا. غلام بن گئے. ماں نو پتہ چلیا بس سعد کلمہ پڑھ بیٹھا ہے کملی والے دا. کہ ماں نے آکھیا فکر نہ کرو اون دیو, میں آکھاں گی انہیں میری گل موڑنی نہیں, چھوڑ دے گا کلمہ. جس دسیاں اس آکھیا اور گلاں پہلیاں سن, یہ جڑا ایک واری سونے دی نظر تھلے آ جائے نا پھر بلال دی ہتھاں وچ کل بھی ٹھکن تے کلمہ نہیں چھوڑ سکدا. پھر مکے دے مارا بھی پہن تے پھر مصطفیٰ دا دامن نہیں چھوڑ سکدا. یہ ایڈا سوکھا کم نہیں, یہ وہ نشہ نہیں جسے ترشی اتار دے. اچھا ساتھ دی مانا توپ بھی جا کے بہ گئی کھلے سین وچ تے پکٹ تال کر دیتی. سعد نو پتہ چلیا دوڑ کے آیا, اماں خیر ہوئے باہر کیوں پہ گئی ہیں؟ ماں نے آکھیا میں سنیا تو کلمہ پڑھ لے. ہاں اماں جھوٹتے اور نہیں نہ بولیا جاندہ, ان کملی والے دا غلام جو بن گئے. میرے بھائیو ذرا سوچیو اسی غلام بنے نہیں, یہ بنے ہوندے تے جھوٹ کدی نہ بول دے. یہ بنے ہوندے نا تے جھوٹ کدی نہ بول دے. یہ زبان تے جھوٹ آوے دا مطلب ہے غلام ہاں نہیں, جھوٹ بول رہے ہیں. غلام ہوندے تے پھر سچ بول دے. غلام ہوندے تے ناپو تول وچ کمی نہ کر دے. غلام ہوندے تے بہناں دا حق نہ مار دے. اتھے تے لوگ دیاں دی حق مار دے. شادی دیاں دی کیتی, لوگاں نو وکھان واسطے جہیز بھی دیتا تے اچھا انتظام بھی کیتا تے جدوں آخری وقت آیا تے تینوں آکھیا با اے حصہ زمین دا پرانو لکھ کے دے دے, اگر تو نہیں لکھ کے دیویں کی نا تے پھر میرا منہ نہ ویکھی. ساڈے علماء بڑی پیاری بات کر دے نے, وہ کہندے نے ایسے بندے دا منہ ویکھنے نہیں چاہیے جڑا دھی دا حق مارے. کسے نو ہی نہیں ویکھنا چاہیے ایسے بندے دا منہ جڑا دھی دا حق مارے, کیونکہ شادی تو اپنے واسطے کیتا ہے, حق دین واسطے دینے. لیکن لوگ حق مار جاندے, مزاج بنیا ہوا ہے کیونکہ دین کو دوری ہے نا. اگر اسی حضور دے بنے ہوندے تے معاملات نہ ہوندے. تو سعد نے آکھیا اماں میں کلمہ پڑھ لیا, چل اندر کھانا کھاتے پانی پی. ماں نے آکھیا جب تک کلمہ نہیں چھٹے گا نا یہ تو اٹھنا بھی نہیں. دنے بھی یہ تھے تے راتی بھی یہ تھے, دھوپ بھی یہ تھے تے بارش بھی یہ تھے, بھوک بھی لگی ہے پر روٹی نہیں کھانی, پیاس بھی لگی ہے پانی نہیں پینا, یا مر جاواں گی یا تو کلمہ چھٹے گا. سعد نے آکھیا زد نہ کر, اندر جا کے بیٹھ روٹی پانی کر, شروع کر, کھا پی. کلمہ پڑھن واسطے پڑھیا, چھڈن واسطے نہیں پڑھیا. اسی تے میلاد منا کے تے شامی پھر جناب لڑائی جھگڑا بنایا ہوندے. ساڈے تے مزاج وکھرے نے نا. اے ذرا جڑی گل میں کرن لگا ذرا غور نال سننا. میلاد بڑی خوشی ہے یا بچے دی شادی بڑی خوشی ہے؟ سوچ کے بولے ہو. میلاد ساڑھے نا نیچے پنجاب دے اندر 12 ربیع الاول نو ایک نعرہ بڑے بڑے بندے لاندے نے, سب تو وڈی عید مبارک ہے.
سب تو وڈی عید مبارک، کیونکہ بکرے والی عید بھی لبی ہے اسی عید دا صدقہ، تے روزے والی عید لبی ہے اسی عید دا صدقہ۔ حضرت شیخ عبدالحق محدث دل بھی فرماتے نے تو لیلۃ القدر نو جاگدا ہے، لیلۃ المیلاد نو بھی جاگیا کر، کیونکہ ہر رات لیلۃ القدر بن کے بھی اس رات دا مقابلہ نہیں کر سکتی، کیونکہ لیلۃ القدر نو قرآن آیا ہے، لیلۃ المیلاد نو قرآن والا آپ آیا ہے۔ یہ کدی تساں ویکھیا با کسی 12 ربیع الاول دی رات نو نفل پڑھے ہو؟ پڑھنے چاہیے نا، کیونکہ بڑی برکت والی رات ہے۔ تو اسی کیونکہ اپنی مرضی دی بات کرتے ہیں، تو میلاد دی خوشی وڈی ہے نا، تے شادی دی خوشی چھوٹی ہے، خوشی بڑی ہوتی ہے پر وہ نکی خوشی ہے، بڑی خوشی تے میلاد والی ہے نا۔ اچھا جی، بچے دی شادی سی، ماں نے ساریاں نو بٹھا کے آکھیا با بچے دا ماما تے ناراض ہے، تے جے ولیمے چونا بیٹھا تے بارات نہ لو گیا نہ گیا تے مزہ نہیں آوے گا، چلو راضی کر لیا جی۔ تے پھر پہنا جا کے دوپٹے بھی سر پیران تے رکھ دیاں نے با چل مہربانی کر۔ تے اگر چاچا ناراض ہے تے پھر بچے دا باپ جا کے منتاں کردا ہے، تے بڑیاں منتاں تے سماجداں تے نخرے برداشت کر کے تے راضی کر کے لے ہوندا ہے، تے پھر بڑا خوش ہو کے ویندا ہے، مامے بھی آئے نے تے چاچے بھی آئے نے تے پھپھیاں بھی آ گئیاں نے، میں سارے راضی کر لینے، خوشی جیسی خوشی دا مزہ نہیں رہندا، نکی خوشی سی تے تو پہن بھی راضی کر لئی تے بیر بھی راضی کر لیا، یہ وڈی میلاد دی خوشی سی تے کی وجہ با تیری پہن گھر نہیں آئی؟ تو میلاد تے بھی کدی رشتہ دار راضی کیتے نا؟ 12 ربیع الاول تو پہلے چاہیے با تو سوٹ لے کے پہن دے کر جاویں، پہنی عید تے اسی تھوڑی خوشی دینے ہیں، وڈی عید لے تے سوٹ قبول کر لے۔ ناراض رشتہ دار راضی کیتے جان، تو اسی ایک باری نا ان میلاد کریے خدا دی قسمیں، ایک ہوندہ ہے میلاد اپنی مرضی دا، ایک ہوندہ ہے یار دی مرضی دا، اپنی مرضی تے لکھاں بھی لائیے نا تے قبولیت دی سند نہیں ملتی، پر جے کدی سونے دی مرضی دا کر لئیے نا تے عبدالرحیم کہندے نے خالی چھولیاں تے میلاد پڑھ دیو تے راتی نبی خواب بھی جا کے دس دے نے قبول کیتا ہے، قبول کیتا ہے، قبول کیتا ہے، تیرا میلاد اساں نے قبول کر لیا ہے۔ تو بس حضور دی مرضی دا میلاد کرو۔ تو سعد نے آکھیا کلمہ نہیں چھوٹ سکتا، ماں نے آکھیا پھر میں تو اٹھ بھی نہیں سکتی، میں پیاسی جنوں تڑفاں گی تے ویکھ لویں گا، بھکھی رہ کے کمزور ہو کے مران گی تے ویکھ لویں گا، دھوپ دی گرمی تے میں جدوں تپش نال بیمار ہو جاواں گی برداشت کر لویں گا، چھوڑ کلمہ۔ سعد نے آکھیا اماں 2 لفظاں دی گل سن، پیار بڑا ہے، زمانہ تیرے میرے پیار دیاں مثالاں دیندا ہے، پر یہ تیری ایک جان ہے، تو وچ بیٹھی ہے مینوں تکلیف ہو رہی ہے، بھوک تینوں لگی ہے محسوس میں کر رہے ہیں، پیاس تینوں لگی ہے دکھ مینوں پہ ہوندا ہے، پر اماں ایک جان ہے، کدی ہن رب تینوں 1000 جاناں مڑ مڑ کے دیوے، ہر جان دھوپے بہ کے نکلے، ہر جان پیاسیاں طرف کے نکلے، ہر جان بھکھی نکل جائے، اماں 1000 دیاں 1000 نکل جان، پر ہن محمد دا دامن نہیں ہو چھوڑ سکتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ تو حضرات گرامی سعد کہندے نے بھاویں تیری 1000 جانا نکلنا میں کملی والے دا دامن نہیں چھوڑ سکتا، آخر وجہ کی یہ کہ گھر دی شادی تے تیری تھی مہندی دی پلیٹ چک کے جدوں نچ رہی ہوندی ہے تے نبی دا دامن کیوں چھوٹ جاندا ہے؟ میرے بھائی کسی حال وچ بھی حضور دا دامن نہیں چھوٹنا چاہیے۔ اسی دکھی ہوئیے تے پھر مسلمان بن دے ہیں، خوشی لب جائے تے پھر ہندوؤں دے طریقے استعمال کر دے ہیں، نہیں تو دکھ ہو، دکھ بھی چوتا بھی یار دا بن، تینوں سکھ ہوئے تے زیادہ یار دا بن جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اے ایمان والو تو کوشش کرو اسی مومن بن جائیے، دعا کرو اللہ سانو مومن بنا دے، اے ایمان اندر آ جائے، جدو بولیے نا تے ایمان سچ بن کے زبان تو نکلے،
جدوں زندگی دے معاملات کریے تو ایمان عدل بن کے اپنے معاملات وچوں ظاہر ہوئے. جدوں اسی بازار چلیے نا تو ایمان حیا بن کے اکھاں چوں نکلیا کرے. جدوں اسی قرآن پڑھیے تو ایمان مولا علی دی طرح سانو قرآن دی لذت دے دے وے. جدوں اسی خاندان وچ لڑائی ہو جاوے تے ایمان سانو او جذبہ دے وے جو امام حسن نے صلح کر کے ساڈے سامنے رکھے ہے. جدوں دین تے مشکل وقت آ جاوے تے ایمان اتنی جرت دے دے وے اسی غلام حسین اور خادم حسین بن کے کفر سامنے ڈٹ جائیے. تو ایمان اندر ہوئے تے پھر پتہ تے لگنا چاہیے. اتقوا اللہ، اللہ کو لو ڈرو. پھر سوال ہے کیا اسی اللہ کو لو ڈر دیں؟ حضرات گرامی، جو اللہ کو لو ڈر ہے نا بڑیاں شانہ پاندہ ہے. لیکن ایک ہوندہ ہے بندیاں جو بے کے ڈرنا تے ایک ہوندہ ہے گھر بے کے ڈرنا. بندیاں جو بے کے ڈرنا کوئی ڈرنا نہیں. ڈرنا ہوئے جو بندہ گھر بے کے ڈرے، دکان تے بے کے ڈرے، گفتگو کر دیاں ڈرے. اے میرے بھائی، بندیاں وچ کناں نوں ہتھ لا کے استغفار کرنا کوئی کمال نہیں. گھر بیٹھا ہوئے ٹی وی بھی پیا، انٹرنیٹ بھی ہے، پھر بھی تو ڈر کے اللہ دے خوف تو ٹی وی چھوڑ کے تے کملی والے تے درود پڑھنے وچ لگ جا. پتہ تے لگے نا تو رب کو لو ڈردا ہے. حضرت مولا علی مشکل کشا شیر خدا، آپ کو لو کسی نے پوچھیا اے علی فلاں بندے دی محفل بڑی پاکیزہ ہے تو انہوں اچھا سمجھ لئیے؟ فرمایا نہیں. جدی محفل پاکیزہ ہوئے نا وہ اچھا نہیں ہوندہ. اچھا وہ ہوندہ ہے جدی تنہائی پاکیزہ ہوئے. تنہائی پاکیزہ اللہ دے ڈر دی وجہ تو ہوندی. ایک بزرگ کہندے نے میں اجے ولایت دی طرف نہیں سا آیا تے میں عبادت اور ریاضت دی طرف نہیں سا آیا تو اس واقعہ دی وجہ تو نا میں عابد بن گیا تے عبادت کرنے لگ پیا. واقعہ کی سی علماء دیوبند نے بھی لکھیا. کہندے نے میں جنگل بھی جا رہے آساں تے ہر طرف جھاڑیاں جھاڑیاں نے تے کنڈیاں والیاں جھاڑیاں. کہندے نے میں سواری تے بیٹھا جا رہے ہیں تے ایک جھاڑی دے قریب میں نے دیکھیا کہ فقیر نہ جھاڑی بھی ہاتھ پاندا ہے تے کوئی چیز کٹ کے پیا کھاندا ہے. تو میں آکھیا کنڈیاں والی جھاڑیاں وچوں کی پیا کھاندا ہے. جدوں میں سواری قریب لے گیا تے میں تے حیران ہی ہو گیا. وہ جھاڑیاں وچ تازہ کھجوراں لگیاں نے، تازہ کھجوراں. وہ ہاتھ پاندا ہے نا تے کھجور پکڑ کے پیا کھاندا ہے. تے میں حیران ہکا پکا، کھجوراں کھجور تے لگدیاں نے، جھاڑیاں تے نہیں لگدیاں. وہ میں نو ویکھ کے کہندا حیران نہ ہو کھانیاں نہیں تے آ جا. کہندے نے میں نیچے اتریا. میں آکھیا کھجور دیاں کھجوراں تے سوادی ہوندیاں نے، پتہ نہیں جھاڑیاں دیاں کھجوراں کے جیاں ہوندیاں نے، چکھتے لئیے. میں جدوں نیچے اتریا نا تے جس کھجور نو ہاتھ پاواں کنڈا بن جائے، جس کھجور نو ہاتھ پاواں کنڈا بن جائے. یہ علماء دیوبند نے بھی واقعہ لکھے ہے. جس کھجور نو ہاتھ پاواں کنڈا بن جائے وہ جنوں پاوے تے توڑ کے کھاوے تے بڑے مزے نال گٹھلی پرے سٹ دے وے. میں آکھیا اوے کی معاملہ ہے، تینوں کھجور لبدی ہے تے مینوں کنڈا لبدا ہے. انہیں ہس کے آکھیا میں تنہائی وچ رب کولو ڈردا، تو تنہائی وچ رب کولو نہیں ڈردا. جڑا تنہائی وچ رب کولو ڈرے نا پھر ککر بھی انہوں کھجوراں دیندے نے. وہ پھر جتھے ہاتھ پاوے اللہ رزق دے دیندا ہے. تو تنہائی وچ ڈریا کر، خدا دی قسم کائنات تیرے کولو ڈرے گی. اسی رب کولو نہیں نہ ڈردے. اے دیکھو جڑا رب کولو نہ ڈرے رب نو کرونا کولو ڈرواندا ہے. تے جڑا رب کولو ڈرے اللہ فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. ہن کوئی ڈر دے میرے آ ہی نہیں سکدا کیونکہ رب دا ڈر کے دے دل وچ آ گیا ہے. اس قوم دی بے حسی دیکھو، اس قوم دی غفلت دیکھو. انہاں اپنیاں زنانیاں نو تے بچیاں نو کرونا دے ڈر تو ماسک تے چڑھا دیتے نے پر رب دے ڈر تو دوپٹہ نہیں کرا سکے. جو قوم کرونا کو لو ڈر کے ماسک پا لوے تے رب کو لو ڈر کے دوپٹہ نہ کر سکے تے اس قوم دی حالت بدل سکتی ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت. دنیا دے ساریاں ڈراں کو لو بچنے تے رب کو لو ڈر. خود میرے مصطفیٰ فرماندے نے، حضور فرماندے نے اللہ بندے دے دل وچ دو ڈر جمع نہیں ہون دیندا.
جیڑا بندیاں کولو ڈرے نا پھر وہ دل وچ رب دا ڈر نہیں ہوندا تے جیڑا رب کولو ڈرے اللہ پھر سارے ڈر کٹ دیندا ہے بات سمجھ آئی اے کہندے سن جی کرونا دے مریض نوں نا ہاتھ بھی نہیں لانا تے مر جائے تے غسل بھی نہیں دینا تے کتنے لکھاں دے حساباں نال جدو جناب دنیا وچ مر گئے تے پاکستان وچ بھی بہت بڑی تعداد تے انہاں نوں لپیٹ کے تے بغیر غسل دے تے جنازے بھی صحیح نہ ہوئے تے ہن کہندے نے نہیں ہاتھ لایا کچھ نہیں ہوندا کہ وہ جنہاں نوں بغیر غسل دے دبیا جی انہاں دے حساب کون دے گا اس دور وچ بھی جدو کہندے سن نا غسل نہیں دینا تے ہاتھ نہیں لانا ادوں ساڈے دعوت اسلامی والے کہندے سن جتھے مر گیا تسی پیچھے ہٹ دے ہوئے اسی آپے غسل دے لواں گے سانو نہیں ہوندا کیونکہ اسی اللہ کولو ڈردے ہیں تو جو اللہ کولو ڈرے نا پھر کوئی ڈر اودے نیر نہیں ہوندا حضرت سفیان ثوری جا رہے نے رستے قافلہ رکے ہے تے سفر حج واسطے تے آپ نے فرمایا کیوں رکے انہاں کیا جی اگے شیر بیٹھا راہ وچ تے فرمایا جانا رب دے گھر تے ڈرنا شیراں کولو آپ اگے گئے نا تے شیر نو کن تو پکڑ کے منہ تے تھپڑ مار کے آکھیا رب دے مہماناں دا راہ روکدا شرم نہیں ہوندی تے نا او دو ملاندا جنگل وچ چلا گیا کسی آکھیا حضرت او جانور جی حملہ کر دیندا آپ نے فرمایا او دی جرت ہی نہیں سی میرے تے حملہ کرن دی شکر کرو میں اجے رعایت کر دیتی ہے حضور رعایت دا کی مطلب فرمایا مینوں کدی اس بات دا ڈر نہ ہوندا نا بل لوگ بات دا پتنگر بڑھا لین گے تے میریاں کرامتاں مشہور کر دین گے میں اپنا سامان بھی رکھنا سی او دیتے تے آپ بھی بہ جانا سی تے آکھنا سی چل مینوں مکے چھڈیا تو جو رب کولو ڈردے نے نا پھر کائنات دیاں مخلوقاں بھی اودے کولو ڈردیاں نے تو اللہ کولو ڈرو سارے مسئلے حل ہو جان گے اللہ فرماندا جو میرے کولو ڈردا ہے نا پھر انہوں رزق دی بھی پریشانی نہیں رہندی میں اتھوں دینا جتھوں انہوں خبر ہی نہیں ہوندی رزق انج مل جایا کردا ہے اور وقولوا قولا سدیدا سچ بولو سنت دا مذاق اڑا کے بیٹھا ہویا ہے تے بھاویں 2 دن پہلے او دے گھر جناب کجریاں نچ رہیاں سن تے بھاویں انہیں جس حال وچ بیٹھا ہے انہوں نعت خان بھی عاشق رسول کہنا ہے تے خطیب بھی عاشق رسول کہنا ہے تو کتنا بڑا جھوٹ بول رہے ہیں یہ عاشق رسول ہے عاشق رسول تے وہ بڑھا بیٹھا ہے جدے کول پیسے نہیں مگر تہجد پڑھدا ہے عاشق رسول تے وہ بیٹھا ہے جدے کول پیسے نہیں مگر فجر تو بعد قرآن بھی پڑھدا ہے عاشق رسول او بندہ ہے جڑا بازار جاندا ہے جدیاں نظراں چکیاں ہوندیاں نے عاشق رسول تے او بندہ ہے نا جدے گھروں بیٹی نکلے تے فاطمہ زہرا دی کاپی کر کے نکلے عاشق رسول تے او بندہ ہے نا جدے گھر بیوی رہے تے سیرت عائشہ پڑھ کے رہے عاشق رسول تے او بندہ ہے نا جدا بیٹا گھروں باہر نکلے تے حضرت بلال دا غلام بن کے تے نکلنا چاہیے نا عاشق رسول تے او بندہ ہے جنوں جتھے بھی پھردا ویکھو زبان تے بس محمد محمد دی صدا ہی ہونی چاہیے یا رسول اللہ یا علی تو سچ ہر جگہ تے سچ ہونا چاہیے ہر جگہ تے سچ ہونا چاہیے آقا فرماندے نے الصدق ینجی والکذب یہلک یہ حدیث کا مفہوم عرض کر رہے ہیں کہ سچ بندے نو نجات دے دیندا ہے جھوٹ بندے نو تباہ کر دیندا ہے تے ایک واری رب کولو ڈریو تے سچ بول کے ویکھیو اللہ فرماندا ہے یصلح لکم اعمالکم پھر تیریاں موجاں ہو جان گیاں میں سارے کام ہی تیرے سدھے کر دیاں گا اپنے گھراں دا نظام بہتر کرو اور تساں نے نا گھر وچ ویکھنا ہے کیا اسی حضور دی مرضی نال رہ رہے ہیں یا اپنی مرضی نال رہ رہے ہیں اگر اپنی مرضی نال رہ رہے ہیں تو انہوں ختم کر دیو حضور دی مرضی جاری کر دیو وہ دیکھو نا آج جدوں گھر جائے نا تے ہر بندہ ایک باری گھر اپنے کمرے چ وڑ کے نا مکان کچا بھی ہوئے تے ٹی وی اندر ضرور پہ آج کل تے ٹی وی ویکھیو با کدھرے وہ سکرین تے دھوڑ تے نہیں جمی تے جدوں ویکھو گے نا تے یقیناً نہیں ہوے گی کیونکہ کئی باری صاف ہوندہ ہے تے ڈرامہ جے ویکھنا ہے یہ ٹی وی دی سکرین ستھری نظر آئی نا تے پھر الماری جو قرآن چک کے ویکھیو با کدھرے دھوڑ اودے ہوتے تے نہیں جمی ہوئی اور یقیناً قرآن دے خلاف وچوں دھوڑ نکلتی نظر آئے گی تو جنہاں گھراں وچ قرآن تے دھوڑ جم جائے نا پھر انہاں گھراں وچ رحمت دے فرشتے نہیں ہوندے اسی نا اپنا مزاج الگ بنایا میں نے بندہ کہنے لگا جی میں بڑیاں منتاں منیاں نے میرا کام نہیں ہویا اتھے بھی منت منی منع نہیں ضرور منو
لیکن جیڑی گل میں سمجھانا چاہنا ہے ادھر غور کرنا. یہ نہ کہنا با مولوی کہندا سی با منت مننا ہی حرام ہے. جائز ہے, قرآن تو ثابت ہے, حدیث تو ثابت ہے. لیکن جیڑی گل میں دسنا چاہنا ہے نا, وہ میں نے کہنے لگا جی بڑیاں منتاں منیاں نے, اتھے بھی بکرا دے ساں, اتھے بھی چادر چڑھا ساں, اے بھی کر ساں, او بھی کر ساں, لیکن مسئلہ حل نہیں پیا ہوندا. میں کیا میرے بھائی ایک ہوندی ہے منت تے ایک ہوندی ہے منت. منت منت لکھیا ایک ہی طرح جاندا ہے. منت میم نون تے, منت میم نون تے, لکھیا ایک ہی طرح جاندا ہے. پر عاشق کہندا ہے لکھاں منتاں منیاں پر لا حاصل, ایک منت کیتی من یار گیا. لکھاں منتاں منیاں پر لا حاصل, ایک منت کیتی من یار گیا. ایک مسئلہ زیر زبردستی جڑا سمجھ گیا لنگ پار گیا. منتا من کے ویکھ لو, جے کم نہیں ہویا نا تے مسلح بچھا کے تہجد ویلے رب دی منت کر کے ویکھنا, پھر ویکھیو کم ہوندے نے کہ نہیں ہوندے. وہ منت مفت دی ہوندی ہے, کدی رب دی منت کر کے ویکھنا. تو اپنے مسلح آباد کرو, قرآن آباد کرو, مسئلے حل ہو جان گے. خدا دی قسم نہ اندر ٹھنڈ پہ جائے گی جدو مصطفیٰ اور خدا راضی ہو جان گے. اللہ ملک صاحب نو صحت دے وے, اللہ انہاں دے بچے نو صحت دے وے. جو بچہ اس محفل میلاد کا سبب بنے ہیں, اللہ دیر تک اس باغ میں بہار رکھے. علماء دا میں مشکور ہاں, میں جدوں بھی آیا نا میں علماء نے بڑیاں عزتاں دتیاں نے, میری اوقات تو ود کی علماء میرے نال پیار کردے نے. اللہ سب نو تارین دیاں عزتاں دے وے. آخر دعوانا الحمدللہ رب